راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، آلہ ہے زعفران سے خوشبو حضور کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہوئے، جتھے مخلص کوئی غم خار ہوئے۔ کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہوئے، جتھے مخلص کوئی غم خار ہوئے، تے جتے حسد تو ہون دل خالی، نالے پیار تے بدلے پیار ہوئے۔ چھڑ ساڈی ایسی دنیا نوں جتھے بندہ بندہ مطلب دار ہوئے، اور مڑ مڑ دھونا اپنے ہتھاں نوں، کدی دل اپنا وی دھو لیا کر، ہر ویلے دے ہاسے نہیں چنگے، کدی کلیاں بیٹھ کے رو لیا کر، تے سلا رحمی بیج گنے کیاں دا، کدی اس بیج نو بولیا کر، مطلب ہوئے تے ہو لینے، کدی بن مطلب وی ہو لیا کر۔ مختصر حمد و ثنا اللہ رب العالمین دی ذات پاک واسطے خاص، درود و سلام سیدنا و امامنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، زیوکار سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی، اسلامی ماں اور بہن، اللہ رب العالمین دی بارگاہ دن دل التجا ہے، پروردگار عالم ساڈا سارے اندہ اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دن در قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ گزشتہ 4 خطبات جمعہ تو ایک خطبہ جمعہ دے اندر دل دا ذکر کیتا، ایک خطبہ جمعہ دے اندر
اکھاں اور کناں دا ذکر کیتا اور پچھلے خطبہ جمعہ دے اندر دن دا ذکر کیتا نبی پاک علیہ السلام دا دل دے حوالے نال امت واسطے کی پیغام ہے نبی پاک دا اکھاں دے حوالے نال امت واسطے کی پیغام ہے کناں دے حوالے نال شریعت دا کی پیغام ہے اور دن گزارن دے حوالے نال شریعت دا کی پیغام ہے میں پچھلے جمعے دے آخر تے بیان کیتا سی ان موضوعات دے بیان کرن دا مقصد استقبال رمضان کیونکہ میں سیرت دیاں کتاباں اندر پڑھے ہیں اللہ والیاں دے بارے کہ جڑے نیک لوگ اللہ دے ولی سلف صالحین گزرے نے رمضان آن تو پہلا 6 مہینے رمضان دی تیاری کرنی شروع کر دیندے تے جدوں رمضان آ جاندا سی پھر باقی ایام دعا کردے رہندے اللہ سونیا اگلے سال پھر رمضان دیاں برکتاں تے بہاراں نصیب کرنا ان موضوعات بیان کرن دا مقصد اے وے کہ دل پاک ہوئے اکھاں حیادار ہون تے کان قرآن سن والا ہوئے اور راتاں تے دن نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق ہون اللہ دی قسمیں پھر رمضان گزارن دا مزہ ہی بکرے پھر روزہ رکھن دا سواد بھی بڑا آئے گا پھر بھکھیاں پیاسے رہن دا مزہ بھی بڑا آئے گا آئیے رات میں دعا کرانگا سب تو پہلا اللہ ساڑھے دل ہر قسم دے حسد بغض کینے نفرت و پاک کر دے تے اللہ ساڑھے دلانو قلب مطمئن اور قلب سلیم بنا دے دوسرے نمبر تے میں دعا کرانگا اللہ ساڑھیاں اکھانو حیادار بنا دے تیسرے نمبر تے میں دعا کرانگا اللہ ساڑھے کنانو قرآن سن والا بنا دے تے چوتھے نمبر تے میں دعا کرانگا اللہ ساڑھے دن نبی پاک دی سنت دے مطابق بنا دے لو لیتھون اپاں گا لگے شروع کرنی ہے جویں نبی پاک علیہ السلام نے دل سونا دسیا اکھاں سونیاں دسیاں کان سونے دسے آپ نے دن سونا گزاریا ایویں نبی پاک علیہ السلام دیاں راتاں بھی بڑیاں سونیاں میرے پیغمبر دیاں راتاں بھی بڑیاں خوبصورت اور انہاں راتاں دا اللہ تعالی نے قرآن پاک دے اندر کئی ایک مقامات دے ذکر کیتا ہے مثلا نبی پاک علیہ السلام دا سفر معراج نا او دے اندر بھی اللہ نے نبی پاک دی رات دا ذکر کیتا ہے صدقے جہاں اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا پاک و ذات جن نے اپنے بندے نو سیر کرائی رات نو کدوں رات دے کچھ شے دے اندر تے میرے پیغمبر علیہ السلام دا سفر دا آغاز کتھوں ہویا لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی مسجد حرام کو لے کے مسجد اقصی تک صدقے جاواں ایڈا اونچا ایڈا اعلیٰ تے ایڈا مقام والا سفر تے آغاز کتھوں مسجد کتھوں مسجد تو دعا کرو اللہ سانو زندگی دا ہر سفر مسجد تو شروع کرن دی توفیق عطا فرمائے ویسے شریعت دے اندر تے ایسا کوئی مسئلہ نہیں لیکن پہلے نا میں جو رواج ویکھیا پنڈا تھاواں دے اندر اج تو برات جاندی سی نا تے دلہا گھروں وضو کر کے تے جا کے مسجد تے 2 رکعتاں پڑھ کے آیا کردا کیوں جی انجے ایسی ہیں تے ہن تے ماشاءاللہ جویں بیبییاں بیوٹی پارلر وچوں تیار ہو کے آندیاں نے ایویں بیبے بھی تیار ہو کے آندے نے کنے وضو کرنا ہے تے کنے 2 رکعتاں پڑھنیاں اسی شریعت چھڑ دیتی نیک طریقے اچھے طریقے چھڑ دیتے حضرات دعا کرو اللہ سانو اپنی زندگی دا ہر سفر مسجد تو شروع کرن دی توفیق عطا ہن مینوں دسو جڑے بندے دے نکاح والا سفر مسجد تو شروع ہوئے او دے نال بڑا کو خوش نصیب ہو سکدا ہے ساڈے تے سفر شروع ہوندے نے میرج حال تو ٹول تو مجریاں تو گانیاں تو فلماں تو ڈرامےاں تو اور شراب تو اللہ ساڈا ہر سفر ایسا بنا دے کہ رب نو پسند آ جائے میرے پیغمبر علیہ السلام دی رات دا ذکر
تے نبی پاک علیہ السلام دی رات دا ذکر ایویں نہیں اللہ نے قرآن پاک دے اندر کیتا. یہ راتاں ایسیاں نے سونے دیاں کہ نبی پاک نے انہاں راتاں دے اندر کدی اٹھ کے اللہ نال گلاں کیتیاں, کدی انہاں راتاں نو جاگ جاگ کے نبی پاک نے امت واسطے بخشش دیاں دعاواں منگیاں. حدیث پاک ایک دن نہ نبی پاک نے صحابی فرماندے نے رحمت کائنات علیہ السلام میرے پیغمبر علیہ السلام رات دا وقت ہے تے آپ نماز پڑھ رہے ہیں. نبی پاک علیہ السلام نماز پڑھ دیاں رحمت کائنات علیہ السلام نے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی. ان آیات دی حضرت ابراہیم دیاں دعاواں ربی انہن ازللنا کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن اسانی فإنک غفور رحیم. اللہ میری قوم دے لوگاں نو بتاں نے گمراہ کر دیتا ہے. مالکا اگر اے انہاں اندروں جڑے میرے فرما بردار نے وہ میرے نے, جڑے نافرمان نے وہ تو جان تے انہاں دا معاملہ. حضرت عیسیٰ کہندے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. نبی پاک نے آیت پڑھی. حضرت عیسیٰ کہندے اللہ عذاب دیویں تے بندے تیرے نے, معاف کرنے میں تو غالب حکمت والا ہے. رات کا پیر سی. صحابی فرماندے نے فرفع یدیہ اللہم امتی اللہم امتی فبکا. میرے پیغمبر نے رات دے اندھیرے دے اندر اللہ دے سامنے ہاتھ چوکے کہ اللہ سونیا میری امت تے نال ہی نبی پاک رو پے. میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں. نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے میرے پیغمبر نے فرمایا دوسری حدیث پاک نے وضاحت موجود ہے. جبریل امین آئے سونیو کیوں روندے پے ہو؟ میرے پیغمبر فرماندے نے جبریل مینوں میری امت دے گناہگار یاد آ گئے. واپس گئے جبریل امین اللہ سونیا تیرا نبی تے اپنی امت دے غم دے اندر رو رہے ہیں. فرمایا جبریل جا ساڈے نبی نو جا کے کہہ دے امت دے معاملے دے اندر پریشان نہ ہو. انا سنرزیک فی امتک. سونیو امت دے معاملے دے اندر جویں تسی کہو گے اسی اوویں تانوں راضی کر چھڈاں. اے میرے پیغمبر دیاں راتاں نے, اے سونے دیاں راتاں نے. ہن دسو اج تو 1450 سال پہلے نبی پاک نے اپنی نیند قربان کر کے ساڈے واسطے اللہ کولوں بخشش منگی ہے تے اسی راتاں نو اٹھ کے اس نبی دی نافرمانی کریے. گل جچدی گل پھبدی نہیں پھبدی. آئیے سونیو نبی پاک دیاں راتاں جیسیاں راتاں بڑھائیے اور ایسیاں راتاں جنہاں راتاں دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر اس انداز نال بیان فرمایا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. اللہ فرماتے ہیں محبوب جی اپنی رات دا قیام رات نو اٹھ کے تہجد پڑھیا کرو. رات دا قیام ساڈے نام کر دیو مقام محمود اسی تواڈے نام کر دیواں گے. پھر میرے پیغمبر نے اپنی راتاں رب دے نام لا دتیاں. اپنی مینوں یاد آئے نبی پاک دے ایک صحابی نا حضرت سعید بن عامر رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم نے ہمت دا گورنر بنائے. گئے نا اس علاقے دے اندر جا کے لوگاں نو پوچھن لگے تانوں اپنے گورنر تو کوئی شکایت نہیں؟ انہاں 4 شکایتاں کیتیاں. انہاں شکایتاں نوں ایک شکایت میرے موضوع دے نال تعلق رکھن والی ایک بندہ کھڑا ہو کے کہندے امیر المومنین جی اے ساڈے گورنر دن نوں تے ساڈیاں گلاں سندے نے ساڈے فیصلے کردے نے لیکن رات نوں کسے دی گل نہیں سندے. اے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے وقت دے
گورنر کھڑا کر لیے فرمان لگے اے سعید دسنا اس اعتراض کا تیرے کولے کی جواب ہے؟ حضرت سعید بن عامر دیاں اکھاں ڈل پیاں رو کر کے کہندے نے امیر المومنین اے معاملہ میرا تے میرے رب دا سی لیکن اڈے ایدی بضاخت کیتے بغیر چارہ نہیں ہو سکدا امیر المومنین اے دن میں اپنی رعایا واسطے وقف کیتا ہے تے رات نو اٹھ کے میں اپنے رب نال گلاں کرنا وا رات نو اٹھ کے میں اپنے رب نال ملاقاتاں کرنا وا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں سکھے صحابہ نے راتاں گزارنا میرے پیغمبر کولوں سکھے صحابہ نے راتاں گزارنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی راتاں رب دے نام لا دتیاں جوانا فیس بک دی نظر رات کرن والیا یوٹیوب دی نظر اپنی رات کرن والیا سوشل میڈیا دی نظر اپنی رات کرن والیا اپنے پیغمبر دی رات ویکھنا اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا فرمایا سونےوں ساری ساری رات نہ جاگیا کرو ادھی کو رات آرام کر لیا کرو ادھی کو رات قیام کر لیا کرو اے محبوب جی میرے قرآن ترتیل نال ٹھہر ٹھہر کے پڑھیا کرو نبی پاک نے اپنیاں راتاں رب دے نام لا دیتیاں میں قربان جاواں پھر میرا دل کردا ہے میں محبت دا او منظر اج تواڈے سامنے پیش کراں راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی ہائے کاش ساڑیاں راتاں بھی مدینے آڑیاں مدینے والے والیاں بن جان راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی صدقے جاواں نبی پاک علیہ السلام دیاں راتاں مدینے والے دیاں ہائے میں قربان جاواں سونے دیاں راتاں آج میں بڑا حیران ہونا وا مدینہ پاک دے اندر جائیے نا تے مدینے دیاں دکاناں تے بڑا رش لگیا ہوندا ہے کوئی استریاں خرید رہے ہے کوئی کمبل خرید رہے ہے کوئی اتھوں دیاں ٹوپیاں خرید رہے ہے کوئی رومال خرید لے لیکن حیرانگی دی گل ہے اتھوں دے کمبل چنگے لگدے نے اتھوں دیاں استریاں چنگیاں لگدیاں نے اتھوں دے رومال تے ٹوپیاں چنگیاں لگدیاں نے لیکن اتھوں دیاں راتاں اپنے وال دھیان کیجئے اپنی مرضی دی محبت چل دی بولو راتاں بھی مدینے دیاں باتاں بھی ہائے اگر محبت ہے نا نبی پاک نال جے مدینے دے بازاراں نال پیار ہے نا کہندا نا میں گلیاں نبی دیاں میں تلیاں نبی دیاں چمدا جے ہوندا خاک مدینے دی نبی پاک دیاں تلیاں چمن واسطے تیار ہے لیکن نبی پاک دیاں راتاں بنان واسطے تیار ہے
کیسی گل ہے، کیسا معیار ہے محبت کا؟ آئیے بدلی امداد رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دیا راتا میرے پیغمبر صلاۃ و سلام جس بیوی دیواری ہوندی آپ اس گھر دے اندر آرام کریا کر دے عشاء دی نماز میرے پیغمبر صلاۃ و سلام با جماعت پڑھاندے بعد دفعہ رحمت کائنات نے صلاۃ و سلام اس قدر لیٹ عشاء دی نماز پڑھاندے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک نے صلاۃ و سلام نے بڑی دیر نلی شادی نماز پڑھائی ہے حتیٰ کہ مسجد کے اندر بیٹھے صحابہ سو گئے نے میرے پیغمبر صلاۃ و سلام دیر نل تشریف لے کر کے آئے رحمت کائنات صلاۃ و سلام نے صحابہ نو نماز پڑھائی میرے پیغمبر صلاۃ و سلام نماز پڑھان دے بعد فرماندے نے آپ نے فرمایا میرے صحابہ لولا ان اشق امتی اگر میری امت واسطے مشکل نہ ہوندا میری امت واسطے پریشانی نہ ہوندی میری امت واسطے تنگی نہ ہوندی اے کوئی وقت نماز عشاء دا جس وقت دے اندر میں تانوں نماز پڑھائی ہے میرے پیغمبر صلاۃ و سلام امت لال کنا پیارے نبی پاک نے عشاء پہلے وقت دے اندر بھی پڑھائی تے آخری وقت دے اندر بھی پڑھائی اللہ اکبر اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے پابند نہیں کیتا کہ عشاء دی نماز اخیر وقت دے اندر پڑھنی ہے کیوں کتے میری امت واسطے نماز پڑھنی مشکل نہ ہو جائے اللہ اکبر اللہ صحابہ بیان کر دیں نبی پاک مغرب تو بعد سونا اور عشاء تو بعد گلاں کرنا ناپسند سمجھتے سن مغرب تو بعد سونا تے عشاء تو بعد باتاں کرنا ناپسند سمجھتے اے محدثین نے مفسرین نے اے دی وضاحت کیتی ہے کہ اگر بندہ مغرب دی نماز پڑھ کے سو جاندا ہے ہو سکتا ہے ستا رہ جائے عشاء دی نماز رہ جائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بلا وجہ عشاء تو بعد ہمیں مجلس نہیں سجایا کر دے گلا نہیں سی کریا ہاں اگر کوئی مہمان آئے او دے نال تسی گپ شپ لاؤ اپنی بیوی نال تسی باتاں کر سکدے ہو لیکن اج جویں ساڈے تے ٹرینڈ ہی بن گیا نا عشاء تو لے کے 12-1 بجے تک پھٹیاں تے بہنا ہے چاہ لے پھٹیاں تے چوکاں دے اندر جرستیاں دے اندر بلا وجہ ساری رات چوکاں دے اندر گزار دیتی ادھر تا جگدا ٹائم ہو جاندا ہے تے مسلمان دے سون دا ٹائم ہو جاندا کیوں جی انجے ہے کہ نہیں بلا وجہ جاگ دے رہے بلا وجہ بغیر کسی وجہ تو یہ چوک جو بیٹھے ہو کی کر دے پہ ہو بس جی ہمیں گپ شپ لا رہے ہیں تے فجر دی نماز ٹائم کہیے جی نماز ٹائم نہیں ہے بس جی آنکھ نہیں کھلی کی نہیں ہویا تے بیٹھے کس مقصد نہ رہنے کوئی مقصد کوئی وجہ کوئی سبب غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے اگر میری امت واسطے مشکل نہ ہوندا میری امت واسطے پریشانی نہ ہوندی تے اس وقت جس وقت میں عشاء دی نماز پڑھائی ہے اے کوئی وقت عشاء دی نماز دا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے پیغمبر دیاں راتاں نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے رحمت کائنات علیہ السلام نے فرمایا جدوں اپنے بستر تے جان لگ عشاء دی نماز تو بعد نبی پاک علیہ السلام آرام فرمایا کر دے تے میرے پیغمبر فرماندے نے جدوں کوئی بندہ بستر تے جانا چاہے انہوں چاہیے پہلے اپنا بستر جھاڑ لوے ایسی کوئی چیز جڑی دے واسطے تکلیف دے ہوئے نقصان دے ہوئے میں پسند نہیں کردا کہ میرے امتینوں کو تکلیف آئے میرے امتینوں کو پریشانی بڑھے اللہ اللہ رحمت کائنات فرماندے نے پھر جناب چار پائی تے لیٹ کے اے سجے پاسے نبی پاک کروٹ بدلیا کر دے پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا پڑھیا کر دے رحمت کائنات علیہ السلام پڑھ دے سبحانک اللہم ربی بسمک وذات جنبی
میرے پیغمبر علیہ السلام فرماندے اللہ تو پاک میرا رب ہے، اللہ تیرے نام دے نال میں کروٹ بدلیے میرے مالک، اگر میں اس حالت دے اندر تیرے کول چلا جاواں تے اللہ مینوں معاف کر دیویں، تے اگر میں زندہ بچ جاواں تے مالکا میری ہنجی حفاظت فرمانا جویں اپنے نیک بندیاں دی حفاظت کیتی ہے۔ اللہ اکبر اللہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے آپ لیٹن تو پہلا تینے کل پڑھیا کر دے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس۔ میرے پیغمبر دی زوجہ محترمہ فرما ادھر ویکھیا جی رحمت کائنات دی زوجہ محترمہ فرما دیا نے آپ تینے کل پڑھ کے اپنے ہتھاں تے پھونک مار دے، پھر اپنے سارے جسم تے میرے پیغمبر علیہ السلام اپنے ہتھاں نو پھیر دے، پھر رحمت کائنات علیہ السلام لیٹ جایا کر دے۔ اللہ نبی پاک دیاں راتاں میرے پیغمبر دیاں راتاں رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن میں اپنی خالہ محترمہ حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی اخلیہ محترمہ نبی پاک دی بیوی مومنہ دی ماں حضرت میمونہ دے گھر دے اندر رکیاں ماں کادے واسطے میں اپنے پیغمبر دی رات میں کھاں میرے پیغمبر رات نو عبادت کیسی کر دینے۔ اللہ اللہ صحابہ دا ذوق ویکھو، صحابہ دا جذبہ ویکھو، صحابہ دا شوق ویکھو، کہندے نے میں اپنے خالہ دے گھر دے اندر اس واسطے رکیاں ماں تاکہ نبی پاک دی رات ویکھ سکاں میرے پیغمبر دی رات کیسی ہے۔ فرماندے نے نبی پاک علیہ السلام بستر تے آئے نے آپ لیٹ گئے نے، میں بھی اسے حجرے دے اندر جتھے نبی پاک لیٹے نے میری خالہ محترمہ لیٹیاں نے تے ادھر جناب پچھلی کو رات دا ٹائم ہویا رحمت کائنات علیہ السلام بیدار ہوئے، میرے پیغمبر علیہ السلام نے سورہ آل عمران دیاں آخری 10 آیتاں تلاوت کی دیاں نے، نبی پاک نے بیدار ہون دے بعد کی پڑھے اللہ دا قرآن پڑھے آئے۔ اللہ اکبر میرے پیغمبر پڑھ دینے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ میرے پیغمبر نے 10 آیتاں پڑھیاں آخر تک یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ 10 آیتاں دی نبی پاک نے تلاوت کی دی، او لے آؤ کوئی دی رات لے آؤ، نبی پاک دی آنکھ مبارک کھلی ہے تے میرے پیغمبر نے کی کم کیتا سب تو پہلا اللہ دا قرآن پڑھیا ہے۔ اج درخواست کرانگا ہاتھ بن کے اے مدن پوری آ فیصلہ آبادی آج نبی پاک دی سنت نے ایک واری عمل کر کے ویکھ دے سینا، آج تہجد ویلے رات نو تیری آنکھ کھلے تے تو سامنے اللہ دا قرآن رکھ، اینا 10 آیتاں دا ترجمہ پڑھ تیرا دل نماز دے اندر بھی لگ جائے گا تے تہجد پڑھن والا بھی بن جائے گا۔ اللہ اکبر اللہ صدقے جاواں میرے پیغمبر دا کردار ہے، نبی پاک دی سیرت ہے۔ اللہ اکبر اللہ اے آج کئی بندیاں دے سامنے
سامنے نا نبی پاک علیہ السلام دی اس حیات مبارکہ آپ دے پسینے مبارک دا ذکر کریے تے بندے رو پیندے نے اللہ تڑپ جاندے نے سونے دا پسینہ ایڈا سونا سی آپ دے پسینے وچوں ایڈیاں پیاریاں خوشبوواں دیاں سن رب اکبر دی قسمیں خوشبوواں تے نبی پاک دے پسینے دنوں بھی بڑیاں دیاں سن لیکن نبی پاک دے کردار دنوں پسینے نالوں بہتیاں خوشبوواں دیاں نے آپ دے کردار دنوں پسینے نالوں زیادہ خوشبوواں دیاں نے لیکن محسوس ہو دون گیاں جدوں سونے دا کردار اپناواں گے اللہ ہے زعفران سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی مدح حبیب کبریا اللہ نے کی بیان مدح حبیب کبریا اللہ نے کی بیان آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی مدح حبیب کبریا اللہ نے کی بیان مدح حبیب کبریا اللہ نے کی بیان آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی اور صدیاں گزر گئے شب معراج کو صدیاں گزر گئے شب معراج کو پھیلی جو آسمان سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی آلہ ہے زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی بڑا پیار والا جملہ انشاءاللہ کلیجے ٹھنڈ پہ جی جائے گی آقا جہاں مکین گئے جنت کا وہ ٹکڑا آقا جہاں مکین گئے جنت کا وہ ٹکڑا آقا جہاں مکین گئے جنت کا وہ ٹکڑا آتی گئے اس مکان سے خوشبو حضور کی آتی گئے اس مکان سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا آپ
بیدار ہوئے نے نبی پاک نے سورہ آل عمران دی آخری 10 ایتاں تلاوت کی دیاں نے ایتاں پڑھن تو پہلا حضرت عبداللہ بن عباس فرماندے نے آپ نے اپنے دوویں ہاتھ مبارک اپنے چہرے مبارک تے انج پھیرے نے میرے پیغمبر نے نیند دے اثرات دور کیتے نے پھر قرآن پاک دی تلاوت کیتی ہے پھر نبی پاک علیہ السلام اٹھے نے ایک مشکیزے دے اندر پانی سی نبی پاک نے وضو کیتا ہے میرے پیغمبر نے وضو کرم دے بعد نماز پڑھنی شروع کر دیتی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بھی اٹھیا ہاں جویں نبی پاک نے کیتا اوویں میں کیتا صدقے جاواں رات ہوئے تے اطاعت ہوئے تے فرماندے نے جویں نبی پاک بیدار ہوئے نے اونجی میں بیدار ہوئے حدیث پاک دے ہوئی الفاظ نے جو نبی پاک نے کیتا وہ ہوئی یہ تو پتہ لگتا ہے نبی پاک نے اٹھ کے اپنے چہرے تے ہاتھ پھیرے حضرت عبداللہ بن عباس نے بھی چہرے تے ہاتھ پھیرے نبی پاک نے آل عمران دیاں 10 ایتاں آخری پڑھیاں عبداللہ بن عباس نے بھی 10 ایتاں پڑھیاں میرے پیغمبر علیہ السلام نے نماز وضو کیتا حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بھی وضو کیتا نبی پاک علیہ السلام نے نماز شروع کی تھی فرماندے نے میں نا جلدی نال جا کے نبی پاک دے پہلو دے اندر کھڑا ہو گیا حدیث دا سیاق و سباق دسدا ہے کہ حضرت عبداللہ بن عباس نبی پاک دے کھبے پاسے آ کے کھڑے ہوئے کتھے کھبے پاسے ایتھے ایک مسئلہ بھی سمجھ لینا نبی پاک نے نا انہاں دے سر تو پکڑیا فرماندے نے مینوں سجے پاسے کر لیا ایدے تو پتہ لگدا ہے 2 بندے جماعت کران تے امام کھبے پاسے تے مقتدی امام کھبے پاسے تے مقتدی سجے پاسے فرماندے نبی پاک علیہ السلام نے 2 کر کے رحمت کائنات علیہ السلام نے 12 رکعتاں پڑھیاں پھر میرے پیغمبر نے 1 وتر پڑھیا بخاری پاک دی روایت میں پڑھیا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے کتنے وتر پڑھے بولو کنے پڑھے آج وابی کنے پڑھ دینے ہے نبی پاک کی سنت رحمت کائنات علیہ السلام نے 1 وتر ادا کیتا رحمت کائنات علیہ السلام دے صحابی فرماندے نے آپ تھوڑی دیر واسطے لیٹ گئے اتنی دیر نو فجر دی اذان ہوئی بلال کہندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر السلام نے جلدی بالکل ہلکیاں جیاں 2 سنتاں پڑھیاں نے مفسرین لکھ دینے محدثین لکھ دینے آپ دا طریقہ مبارکہ بالکل مختصر فجر دیاں 2 سنتاں پڑھیا کر دے بعد دفعہ تینج لگدا سی نبی پاک نے فاتحہ بھی مشکل پڑھی ہے اللہ اکبر ہلکیاں جیاں نبی پاک نے 2 رکعتاں ادا کیتیاں میرے پیغمبر دے صحابی فرماندے نے پھر رحمت کائنات فجر دی نماز پڑھان واسطے چلے گئے نے ایک حدیث تواڈے سامنے پیش کی تھی آئیے دوسری حدیث میرے پیغمبر دیاں راتاں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے میرے پیغمبر دے پیارے حضرت ربیعہ بن کعب الاسلمی رضی اللہ تعالیٰ اے او صحابہ نے جڑے اصحاب صفہ دے اندر شامل نے جنہ اپنا سارا کچھ نبی پاک علیہ السلام دی محبت دے اندر رب دی محبت دے اندر قربان کر کے محمد پاک دے ڈیرے تے ڈیرے لالنے جنہ میرے پیغمبر السلام دے بوئے دے سامنے ڈیرے لالنے اصحاب صفہ جنہ سارا کچھ دین اسلام دی تعلیم حاصل کرواستے قربان کر دیتا اے او خوش نصیب صحابی نے میرے پیغمبر اپنے گھر دے اندر جا کے رات نوں آرام کریا کر دے سن اے حضرت ربیعہ میرے پیغمبر دے دروازے تے بیٹھے رہندے کہ نبی پاک نوں کسے چیز دی ضرورت ہوئے تے رات کو میں اپنے پیغمبر دی خدمت کر سکاں رات میں اپنے پیغمبر دی خدمت کر سکاں صحابہ دے جذبے تو صدقے جاواں صحابہ دیاں وفاواں تو صدقے جاواں صحابہ دیاں قربانیاں تو صدقے جاواں صحابہ دیاں محبتاں تو صدقے جاواں ایویں تے نہیں قرآن انہاں دیاں وفاواں دا تذکرہ کر رہا اللہ فرماتے نے والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا
المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم۔ میرے پیغمبر علیہ السلام دے یار وفائے نا محبت نا پیار ساری رات فرماندے نے میں آپ دے دروازے تے بیٹھا رہندا آپ کو حکم ارشاد فرمان تے میں نبی پاک دا کہنا مننا میں نبی پاک دی تابعداری کراں فرماندے نے میں نبی پاک علیہ السلام رات نو اٹھ دے آپ نو مسواک پیش کریا کردا میں اپنے پیغمبر نو وضو کرایا کردا نبی دا اے نبی پاک علیہ السلام دا اے لوٹا یعنی جدے اندر پانی پاندے نبی پاک وضو کر دے وہ برتن اٹھایا کردا ایک دن نبی پاک علیہ السلام نو میں فجر دے تو پہلا تہجد ویلے وضو کرائے میرے پیغمبر فرماندے ربیہ سوال کرنا میں اللہ کو دعا کراں اللہ تینو عطا کر دے حضرت ربیہ نے کی منگیا کوٹھی نہیں منگی بنگلہ نہیں منگیا جداد نہیں منگی دنیا دیا دولتاں دا تقاضا نہیں کیتا حالاں اپنا ذاتی مکان کوئی نہیں مدینے دے اندر رہن واسطے مکان کوئی نہیں مسجد نبی دے اندر رات گزار دینے لیکن قربان جاواں صحابہ دے جذبے تو کہندے نے سونیو اگر کچھ رب کول لے کے دینا چاہندے جے تے جنت دے اپنا ساتھ لے کے دے دیو کی منگیا جنت دے اندر میرے پیغمبر دا ساتھ منگیا صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا جنتیے ہر یار مدینے والے دا صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے گج نمازاں روزے بندیا کس کارے تیرے گج نمازاں روزے بندیا کس کارے جہنی دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اللہ صدقے جاواں نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے سونیو اگر اللہ کولوں کچھ لے کے دینا چاہندے جے تے پھر اپنا ساتھ لے دیو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ربیہ پھر تینوں ایک کام کرنا پینا سونیو دسو فرمایا انی علی نفسک بکثرت السجود آپ فرماندے نے اگر جنت وچ میرا ساتھ چاہیے نا تے پھر میری مدد کر کثرت دے نال سجدے کر کے مطلب کی اگر جنت وچ میرا ساتھ چاہیے تے زیادہ تو زیادہ اللہ دے سامنے سجدے کریا کر اللہ اکبر اے نبی پاک دی رات ہے لو ایک اور حدیث سناواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دے میرے پیغمبر ایک سفر دے اندر رات دا وقت چل دیاں پچھلی کو رات دا ٹائم ہو گیا نبی پاک علیہ السلام نے تھکاوٹ محسوس کی تھی میرے پیغمبر دے صحابی تھک گئے آپ فرماتے نے میرے صحابہ رک جاؤ صحابہ رک گئے نے نبی پاک نے پڑاؤ ڈال لیا صحابہ رک گئے نے آپ فرماتے نے کون ہے جڑا آج پہرے داری کرے گا تاکہ اسی فجر دے وقت اٹھ کے نماز پڑھ سکیے حضرت بلال کہندے نے سونیو ایک کام میں کرانگا پہرے داری میں کرانگا اللہ اکبر حضرات آج کو بندہ ختم نبوت دی چوکی داری کر کے اپنے واسطے سعادت سمجھدا ہے تے بلال دی قسمت سے کیا کہنے جنہاں ڈائریکٹ محمد پاک دی چوکی داری تے پہرے داری کی صلی اللہ علیہ وسلم سونیو
اے ذمہ داری میری لگاؤ، اے ڈیوٹی میں نبھاواں گا۔ رحمت کائنات علیہ السلام سو گئے، میرے پیغمبر دے صحابہ بھی سو گئے، تے حضرت بلال نے اپنی سواری دے نال ٹیک لائیے تے فجر دی نماز دا انتظار کر لگے نے، تے بیٹھیاں بیٹھیاں نیند آ گئی، بیٹھیاں بیٹھیاں نیند آ گئی، فجر دی اذان دا ٹائم ہی لنگ گیا، جماعت دا ٹائم ہی لنگ گیا، سورج نکل آیا، میرے پیغمبر علیہ السلام بیدار ہوئے، رحمت کائنات فرماندے نے بلال کدھر گئی ہو تیری گل، وہ جڑا وعدہ کیتا سی کدھر گیا؟ حضرت بلال کہندے نے سونیو جویں دی اج نیند آئی ہے انج دی نیند تے کدی آئی کوئی نہیں، میرے پیغمبر فرماندے نے دوسری حدیث دے اندر آندا ہے حضرت بلال کہندے نے سونیو جس رب نے تانوں سواد دا اونے مینوں وی، اے تے کئی مولوی ایڈی کڑ کے گپ سناندے نے جی نبی پاک ستے رہ گئے، صحابہ ستے رہ گئے تے سورج ہی نہیں چڑھیا، سورج ہی اللہ دی قسم کسے حدیث پاک دے اندر یہ لفظ نہیں آندے کہ سورج نہیں چڑھیا، اے آندے نے کہ حتیٰ کہ سورج نکل آیا تے سب تو پہلا نبی پاک بیدار ہوئے، نبی پاک بیدار ہوئے تے سورج او بولو نکلن تے او جڑا جہنم نبی پاک دی عظمت دا آپ دے مقام دا سلسلہ موجود ہے، اپنے کولو بڑھان دی کیڑی ضرورت ہے؟ رحمت کائنات علیہ السلام دے صحابی بیان کر دینے، آپ فرماندے نے میرے صحابہ اپنیاں سواریاں اٹھاؤ اگے چلیے، تھوڑے جے اگے گئے نے، آپ فرماندے نے میرے صحابہ رک جو، نبی پاک نے حضرت بلال نو فرمایا بلال اذان کو، حضرت بلال نے اذان کی، میرے پیغمبر فرماندے نے سنتا پڑھ لو، میرے صحابہ فجر دیاں سنتا پڑھ لیاں، نبی پاک نے جماعت کروائی، اللہ میرے پیغمبر دی رات نبی پاک علیہ السلام دیاں راتاں، قرآن کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میرے پیغمبر دیاں راتاں آخری حدیث سنانا چاہنا، بات ختم کرنا چاہنا، صحیح بخاری دی روایت اما دی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیاں نے، قام من اللیل حتی تتفتر قدما، میرے پیغمبر علیہ السلام اس قدر رات دا قیام کریا کر دے، اس قدر اللہ تے سامنے کھڑیاں کہ اللہ دیاں عبادتاں کریا کر دے کہ میرے پیغمبر دے پیراں تے ورم آ جاندے، نبی پاک علیہ السلام دے قدم مبارک سوج جاندے، اور دوسری حدیث دے اندر نبی پاک دے صحابی بیان کر، ایک دن نبی پاک نماز پڑھ دے پیسن تے میں بھی نبی پاک دے نال کھڑا ہو کر نماز پڑھ لگیا، میں سمجھا نبی پاک قرآن پاک دی 100 آیت تلاوت کرنگے، اللہ نبی پاک نے 100 بھی پڑھ لی، 200 بھی پڑھ لی، بقرہ بھی مکمل ہوگی، آل عمران بھی مکمل ہوگی، سورہ نساء بھی مکمل ہوگی، میرے پیغمبر نے 3 سورتاں قیام دے اندر پڑھیاں نے، پھر نبی پاک رکوع دے اندر چلے گئے نے، جنی دیر تک نبی پاک قیام دے اندر کھڑے رہنے انی دیر تک نبی پاک رکوع دے اندر کھڑے رہنے، پھر میرے پیغمبر سجدے دے اندر چلے گئے، صحابی فرماندے نے جتنا نبی پاک نے اس رات دے پیر قیام کیتا ہے، جتنا رکوع کیتا ہے، اتنا لمبائی میرے محمد پاک نے سجدہ کیتا ہے، اتنا لمبائی نبی پاک نے سجدہ کیتا ہے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کہندیاں نے پاک علیہ السلام دے قدم مبارک سج جاندے، میں درخواست کیتی محبوب جی تواڈے ذمے تے گناہ ہی کوئی نہیں، قد غفر اللہ لک ما تقدم من ذنبک وما تاخر، سونیا تواڈی ذات تے معصوم ذات ہے، تواڈی ذات تے گناہاں تو پاک ذات ہے، اس دے باوجود بھی ساری رات عبادت کر دے رہندے ہو، اے امتیو اپنے پیغمبر دا جواب سننا تے اپنیاں راتاں ول دھیان کرنا، میرے پیغمبر فرماتے ہیں عائشہ افلا اکون عبدا شکورا،
عائشہ جس رب نے میں یتیم پیدا کر کے ختم نبوت دا تاج پہنائے میں اس رب دا کیوں نہ شکر گزار بندہ بن جاواں. دوسری حدیث دے اندر آندے ہاں فرماندے نے عائشہ میں پسند کرنا وا کہ اللہ دا شکر گزار بندہ بن جاواں. آگے میرے برادر اپنی راتاں نبی پاک دی سنت دے مطابق بیان کیجئے. پھر ابتدائیہ میں دہرانا چاہاں گا پچھلے 4 جمعے ایک جمعہ دل دے حوالے نال ایک جمعہ اکھاں تے کناں دے حوالے نال ایک جمعہ دن دے حوالے نال تے اج دا جمعہ راتاں دے حوالے نال دل بندے دا پاک ہوئے اکھاں خیالدار ہون کان قرآن سن والے ہون دن تے راتاں سنت دے مطابق میرے پیغمبر دے مطابق ہون. پھر اللہ دی قسم رمضان دی چاس بڑی آئے گی پھر رمضان دا مزہ بڑا آئے گا پھر روزے رکھن دا فائدہ بڑا ہوئے گا پھر عبادت کرن دا سکون بڑا ملے گا. رمضان آ رہی ہے اے ساریاں چیزاں اپنے اندر پیدا کر لو. پہلے تے اپنے دل حسد کو پاک کرو. دوسرے نمبر تے اپنی اکھاں نو حیادار بناؤ. تیسرے نمبر تے اپنے کان قرآن سن والے بناؤ. چوتھے نمبر تے اپنا دن نبی پاک دی سنت دے مطابق بناؤ. تے پنجویں نمبر تے اپنی راتاں نبی پاک دی سنت دے مطابق بناؤ. پھر ہوئے گا کہ میں کہ مان رب دا نہیں نہ گیارو مہمان اوے میں تے 10 دن پہلے رمضان دا استقبال کر رہے ہیں. اللہ دی قسمیں ساڑھے نیک بزرگ سلف صالحین 6 مہینے پہلے رمضان دے استقبال دیاں تیاریاں کریا کر دے سن. میں گے مان رب دا مہینہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغاراں رمضان آیا رمضان آیا. میں کہ مان رب دا نہیں نہ گیارو بخشش دا آلہ خزینہ گیارو لٹ لو بغاراں رمضان آیا رمضان آیا. افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سنے سونیاں گوراں لٹ لو بغاراں رمضان آیا رمضان آیا. مہمان رب دا مہینہ گیارو بخشش دا آلہ حسینہ گیارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا. اور دعا منگوئے ہو مہینہ کی ہوئے دعا منگوئے ہو مہینہ کی ہوئے مکہ بھی ہوئے مدینہ بھی ہوئے مکہ بھی ہوئے مدینہ بھی ہوئے لٹ لو بغاراں رمضان آیا رمضان آیا. اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه ومنقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل إن ناشئة الليل هي أشد وطئا وأقوى مقيلا. إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا.
اللہ ساڑھے دن رات نبی پاک علیہ السلام دے طریقے تے مطابق بڑھا دے اللہ ساڑھی آنکھاں حیا والیاں بڑھا دے اللہ ساڑھے دل قلب سلیم بڑھا دے اور اللہ ساڑھے کان قرآن سنن والے بڑھا دے اللہ ساڑھی زبان اپنا ذکر کرن والی بڑھا دے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین